ماشاءاللہ ماشاءاللہ. چھترا بھائی کنے دا 35,000 دا. کنے دا جوڑا؟ ہاں جوڑا پکا 50 دا پکا 45 دا. اور کنا ہو سکتا؟ اور پیار محبت اور بھی ہو جائے گی. کر دے نا سمجھ آیا تو لے لیں گے یار. تین صرف میں دسی آنا بھی فون آ جائے اسی ویلے. ناکمو والی پٹھا نے پکا 50 دا فائنل 45 دا. صحیح. 0303 20 663. چھترا بھائی چھترا کنے دا 24.5 جی 24.5 کنے دی استاد 16.5 16,500. کنے دا بھائی 45,000 دا کنگ لگ. آجا نسل کیڑی ہے؟ کجلا کجلا. ہاں ایک چھوٹے کلا آتا ڈگنا کنے دا ہے کنے دا 15.5 دا. ہو جائے کنے دی جوڑی ہے کنے دی استاد 31,000 دی 32 دی. بڑے پیارے یار ماشاءاللہ. ماشاءاللہ چلو چلو کی رہ گیا جھوٹ پا کے